السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ بھائیو، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سنن والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ احکم الحاکمین دا
بے حد شکر ہے جس میرے مالک نو ماہ سیام سانو عطا فرمایا ہے۔ ماہ سیام عطا فرما کے او دے نال نال سانو رمضان المبارک دے پاک مہینے دے اندر روزے رکھن دی مالک العلام نے توفیق عطا فرمائی ہے۔ حضرات محترم، جس طرح میرے مالک نے ہر عبادت تا وقت مختص کیتا ہے، فجر دی نماز فجر دے وقت مقرر کیتی گئی ہے اور ٹائم دی پابندی کردیاں ہویاں اسی ٹائم دے اتے نماز کھڑی کرنے ہاں۔ ہر وقت نو اللہ نے وقت کی اہمیت اور وقت کی قدر اللہ نے قرآن پاک دے اندر بیان کیتی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے والعصر، مینو عصر دے وقت کی قسم ہے، ان الانسان لفی خسر، انسان خسارے دے اندر ہے۔ اللہ تسی رب ہو کے بھی قسماں چک دے ہو۔ اللہ فرماندے نے میرے بندے، ہاں میں اپنے 5 فٹ بندے دے سامنے قسم تاں چک رہا ہاں، میں نہ چھوٹیاں چھوٹیاں نادانا بندیاں دے سامنے قسماں تاں اٹھا رہا ہاں، شاید ایک میری ذات کی طرف ہی ویخ کے، میری قسم کی طرف ویخ کے میرے اتے یقین کر لین اور اپنی آخرت نو بہتر بنا لین۔ فرمایا والعصر، مینو وقت کی قسم ہے، مینو عصر دے وقت کی قسم ہے، ان الانسان لفی خسر، انسان خسارے دے اندر ہے۔ اللہ سوال دوبارہ اے کرن لگیا، کیا سارے خسارے اندر نے؟ قسم تے مالکہ تو چک دیتی ہے، کیا سانو ہن اے گل دسو کہ سارے خسارے دے اندر نے؟ اللہ نے فرمایا نہیں، سارے خسارے دے اندر نہیں، الا الذین آمنوا وعملوا الصالحات، الا الذین، مگر او لوگ آمنو جو ایمان لے کے آئے نے، وعملوا الصالحات جنہاں نے نیک عمل کر لینے، نیک عمل شروع کر دیتے نے، وتواصوا بالحق، اور حق دے اتے ڈٹ کے کھلوتے نے، وتواصوا بالصبر، میریاں مصیبتاں پہنچدیاں رہیاں نے، مصیبتاں میریاں تکلیفاں پہنچدیاں رہیاں نے تو انہاں دے اتے صبر کرتے رہے نے، او کامیاب نے، او کامران نے۔ اللہ نے انہاں دی کامیابی دا ذکر اس سورت دے اندر کر دیتا ہے، وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ پتہ لگیا اللہ نے وقت کی بڑی قدر کیتی ہے، وقت کا بڑا اہتمام اللہ نے کیتا ہے، وقت کی بڑی عظمت بیان کیتی ہے۔ جس طرح میرے مالک نے عبادت واسطے وقت نو مختص کیتا ہے، اسی طرح میرے مالک نے عبادت واسطے جگہ نو بھی مختص کیتا ہے۔ جگہ بھی میرے مالک نے چن کے رکھیاں نے۔ انہاں جگہ دے اندروں اج میں ایک جگہ دی گل کرانگا جڑیاں نے جنہاں نو اللہ رب العالمین نے عبادت واسطے خاص کیتا ہے، انہاں دے اندروں ایک جگہ دا نام ہے مسجد۔ مسجد اللہ نے پسند کیتی ہے، روح زمین دیا جگہ اللہ نو پسند نے، لیکن ساریاں جگہ دے اندروں جڑی سب تو چنگی سب تو سونی جگہ ہے، او محمد رسول اللہ نے فرمایا ہے او اللہ دا گھر مسجد ہے۔ روح زمین دے اتے جدو انبیاء دا سلسلہ شروع ہویا، حضرت آدم علیہ السلام دا میرے مالک نے سوچیا کہ میں دنیا بناواں، دنیا دا نظام چلاواں، دنیا بنا کے دنیا دا نظام چلاواں، تے سب تو پہلے اس روح زمین تے کوئی بھی شے نہیں سی ہے، صرف اللہ دا گھر بنیا ہے آ کے۔ سب تو پہلے چٹیل زمین، جدو اللہ نے زمین بنانی چاہیے تے اللہ نے سب تو پہلے
اپنا گھر بنایا. روح زمین تے اللہ دا گھر سی. یہ گل میں اپنے کو نہیں کردا، یہ گل اللہ دے قرآن دے اندر لکھی ہے. کتنے لکھیا ہے؟ 4 پارے دے اندر یہ گل لکھی ہے. میں انشاءاللہ العزیز ساریاں جگہ دے اندروں سب تو جڑی بہترین جگہ ہے نا مسجد، اج مسجد دی فضیلت، مسجد دا مقام، مسجد دی شان، مسجد دی تعمیر دے ہوتے جمعہ پڑھاواں گا. سارے ساتھی پوری توجہ دے نال گفتگو نو سماعت فرمایا جے. انشاءاللہ العزیز بڑے مطالعے دے نال اور بڑے انشاءاللہ قرآن و حدیث کی روشنی دے اندر میں تواڈے سامنے بیان کراں گا. اللہ تعالیٰ آگے دعا ہے اللہ تعالیٰ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور تو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اللہ دی زمین دے اوتے سب تو پہلا گھر کیڑا بنیا ہے؟ اللہ دا گھر بنیا ہے. تو لکھیا کتے وے؟ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے بول دے جانا ہے، بول دے جانا ہے. روزے دی حالت دے اندر بولنا ہے، میرے نبی دا نام لینا ہے. تے اللہ دا قرآن ہے، اللہ فرما دینے ان اولا بیت وضع للناس، ان اولا جڑا اللہ دیا گھراں دے اندروں سب تو پہلا گھر بنیا ہے او دا نام کی سی؟ ان اول بیت وضع للناس للذی ببکہ. عربی دے اندر نا بکہ آندے نے، پہلے مکے دا جڑا نام سی نا بکہ سی. ببکہ مبارکن، اے اللہ پاک فرما دے نے اے جڑا گھر مینوں بنا کے اینو خصوصیت دتی ہے. پہلی خصوصیت یہ جڑی جگہ ہے نا بے بکہ مبارکن، اس جگہ نو اللہ نے برکت والا بنایا ہے. بے بکہ مبارکن پہلی خصوصیت مکے دی برکت والی جگہ ہے. بے بکہ مبارکن وہدی للناس، ہدایت دی جگہ رب نے مکہ بنایا ہے. اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا. پتہ اے لگیا جڑے رب دے گھر ہوندے نے او ہدایتاں مرکز ہوندے نے. پتہ کی لگیا؟ جڑے رب دے گھر ہوندے نے او ہدایت مرکز ہوندے نے. 3 جگہ تو ہدایت ملدی ہے. 3 جگہ ہدایت یا 3 چیزاں نے جنہاں تو ہدایت لبدی ہے، انہاں 3 چیزاں تے غور کرے جے. اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا. سب تو پہلی سورت فاتحہ، پھر سورت بقرہ. اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. فرمایا لا ریب، اے دے اندر کوئی شک نہیں. ایتھے قرآن دی گل پی ہوندی ہے. لا ریب فیہ ھدی للمتقین، اے جڑا قرآن ہے اے ہدایت بن کے آیا ہے. اے جڑا قرآن ہے اے قرآن ہدایت بن کے آیا ہے. کہ دے واسطے متقین واسطے، کہ دے واسطے روزے داراں واسطے، کہ دے واسطے متقین تقوی اختیار کرن واسطے. پہلی چیز ہدایت کہ دے تو ملدی ہے اللہ دے قرآن تو. پہلی دلیل سورت نا سورت بقرہ اور اختتامی الفاظ نے، سب تو پہلے الفاظ نے اللہ فرماتے ہیں ھدی للمتقین. قرآن ہدایت لے کے آیا ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام ہے ہدایت کتھوں ملدی ہے. فرمایا ھو الذی ارسل رسولہ بالھدی، رسولہ بالھدی. ھو الذی ارسل، جڑا رسول میں توانو دیتا ہے او تواڈے واسطے ہدایت لے کے آیا ہے، او تواڈے واسطے ہدایت لے کے آیا ہے. پتہ لگیا ہدایت قرآن دے وچوں ملدی ہے. پتہ لگیا ہدایت محمد رسول اللہ دی حدیث دے اندروں ملدی ہے. تے تیسری چیز ہدایت ملدی ہے تینا مسجداں دے اندروں ملدی ہے، اللہ دے گھراں دے اندر ملدی ہے.
ओदी दलील जिहड़ी मैं पढ़ चुकी है। फरमाया इन्ना अव्वला बैतिन वुज़िया लिन्नासी लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन। तीन चीज़ां बयान कीतियां। हदायत कुरान दे अंदरों मिलदी है, हदायत मुहम्मद रसूलुल्लाह दे कोलों मिलदी है, हदायत दा मेन मरकज़ आ जिहड़ी मस्जिदां ने इन्हां दे अंदरों हदायत मिलदी है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। ये जड़ियां मस्जिदां ने ना, ये आम मस्जिदां नहीं जे, इन्हां अल्लाह ने अपना घर बनाया जे। इन्हां दे विच रब इन्हां नाल प्यार करदा जे, इन्हां दे नाल रब मुहब्बत करदा जे। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। अल्लाह ताला ने बैतुल्ला बना दिता। अल्लाह अकबर, अल्लाह सब तो पहले आके फरिश्तियां ने बैतुल्ला तमीर किया। ठीक है, मुफस्सिरीन लिखते हैं सब तो पहले आके अल्लाह ने बैतुल्ला बनाया रब दियां फरिश्तियां ने, फिर उसदे तो बाद बनाया हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम ने, तीसरी जगह ते आके बैतुल्ला बनाया हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने। वो भी कुरान पाक दे अंदर लिखिया है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दी जाना। अल्लाह ताला दे पैगंबर हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दे सामने रो पे ने, अल्लाह दे सामने आके गल्लां करनियां शुरू कर दित्तियां ने। अल्लाह अकबर, अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने ऐ मेरे पैगंबर हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम, जी जी रब्बे जलील हुक्म फरमाइए। अल्लाह फरमांदे ने मैं तुहाडे नाल एक वादा करना चाहना वा, मैं तुहाडे नाल एक गल करना चाहना वा, पूरी तवज्जो देना सुनिया जे। अल्लाह जी की गल करना चाहते हो? अल्लाह फरमाते ने वाहिदना इला इब्राहीम व इस्माईला अंतहिरा बैती लित्ताइफीना वल आकिफीना वर्रुक्काइ सुजूद। मैं इब्राहीम तेरे नाल वादा करना वा, ए जेड़ा मेरा घर बैतुल्ला है इनू बनाना शुरू कर। वाहिदना इला इब्राहीम व इस्माईला, अपने आप नू भी ला लै, अपने पुत्र नू भी ला लै, ते बैतुल्ला बनाना शुरू कर दे। ठीक ही ठीक है रब्बे जलील में शुरू कर देना वा, ते कादे वास्ते करना है, क्यों करना है? अल्लाह अकबर, अल्लाह फरमाया वाहिदना इला इब्राहीम व इस्माईला अंतहिरा, इनू पाक रखिया करो, इला अल्लाह दे घरां नू साफ करया करो। अल्लाह अकबर, अल्लाह दे घरां दियां सफाइयां करना नबियां दा शेवा होया करदा जे। ए ना समझिया कर मैनू मस्जिद दे अंदरों मांजा मारना पै गया है, लोग की कहणगे कारी साहब मांजा मार रहे ने, लोग की कहणगे इंतजामिया वाले खुद सफाई करदे ने। ओए मेरे मोहतरम भाइयों, अल्लाह ने सफाई दा जिम्मा अपने पैगंबरां दा लाया है। मस्जिदां दी सफाई करना अंबिया दा शेवा है, मस्जिदां दे अंदरों सफाइयां करना नबियां दा शेवा है। अंतहिरा बैती लित्ताइफीना, तवाफ करने वास्ते सफा करया कर, लित्ताइफीना वल आकिफीना, इतिकाफ करने वास्ते भी साफ करया कर, वर्रुक्काइ सुजूद, सजदे करन वालियां वास्ते भी साफ करया कर, रुकू करन वालियां वास्ते भी साफ करया कर। दोवें प्यो पुत्र शुरू हो गए अल्लाह का घर बनाने वास्ते, तो दोवें दो प्यो पुत्र लग गए ने। तो जदों बनता जा रहा है, तो जदों इसकी तामीर शुरू हो गई है, जदों इंज करके लेंटर पैण के करीब हो गया है, अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा हज़रत इब्राहीम ते हज़रत इस्माईल दी सीरत तो, मैं कुर्बान जावा इन्हां दे नक्शे कदम तो। अल्लाह अकबर, अल्लाह ते जदों की आंदे ने मंजिलां बन गईयां, फरमाया वा यरफ़उ इब्राहीमुल क़वाइद मिनल बैति व इस्माईल रब्बना। जदों मंजिल तैयार हो गई, जदों लेंटर पै गया, तो हज़रत इब्राहीम पैगंबर बह गए ने, अपने पुत्र नूं भी बिठा लिया, तो रो भी बह गए ने। ते की पे दुआ करदे ने, फरमाया रब्बना रब्बना तकब्बल
اللہ میں تے کوشش کر دیتی ہے ہن تیرا کم میں قبول کرنا میرا کم میں بنانا میں بنا دیتا ہی تینوں قبول کر لے اللہ اکبر اللہ اللہ میں بنا دیتا ہے میں تیری منزل کھڑی کر دیتی ہے میں تعمیر کر دیتا ہی تقبل اللہ ہن قبول کر لے ہن قبول کر لے مسجد دے اندر پیسے پا کے نہ سوچیا کر اللہ اکبر اللہ میں مسجد والے نوں پیسے دیتے نے دعا کریا کر تقبل اللہ قبول کر لے اللہ اکبر اللہ او کائنات کے لوگو جدوں حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی نا تو دعا کرن تو بعد بیت اللہ بن گیا تیسری دعا منگ لئی اللہ نے آوازاں ماریاں بیت اللہ بن گیا ہے ابراہیم ہن پہاڑ دے اوتے چڑھ جا ہن کالی پہاڑی دے اوتے کھلو کے آوازاں مارنیاں شروع کر دے اللہ ادھر بھی کالے پہاڑ نے اللہ ادھر بھی کالے پہاڑ نے اللہ پیچھے بھی کالے پہاڑ نے اللہ انسان تے نظر نہیں ہوندا اللہ جانور نے جنگل ہی جنگل ہے اللہ تے آونا کنے میں آسمان تو آواز ہوندی ہوئے گی میرے ابراہیم میں تیرے خلاص نو سلام پیا کرنا وا میرے ابراہیم میں تیری سوچ نو پیا سلام کرنا وا اے گلا نہ کر وَأَذِّنْ فِي النَّاسِ لوگاں واسطے اذان پڑھ دے وَأَذِّنْ فِي النَّاسِ لوگاں نو آواز مار دے اللہ اکبر اللہ ابراہیم آوازاں مارنیاں تیرا کام میں قیامت تک پوری روئے زمین نو چلانا میرا کام میں اج حبشے تو بھی لوگ آ رہے نے اج ملک پاکستان تو بھی لوگ جا رہے نے کوئی ایسا ملک نہیں جڑا بیت اللہ دی طرف نہیں جانا فرمایا ابراہیم واضح تیرا کام ہے واضح مارنا آباد کرنا میرا کام ہے ہن ویکھ مینوں آباد کردا یا نہیں کردا بنا کے تکبر نہیں کیتا بنا کے غرور نہیں کیتا فرمایا ربنا تقبل اللہ قبول کر تینوں آباد کر مسجداں بنانا بہادری نہیں مسجداں نو آباد کرنا بہادری ہے مسجداں نو بھرنا بہادری ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اتھے بھی بس نہیں کیتی فرمایا اللہ میں وعدہ بھی مار دیتیاں نے میں بنا بھی دیتا ہے اللہ میں ہن خطیب بھی تیرے کولوں لینا ہے اللہ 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 میں خطیب بھی تیرے کولوں لینا ہے اللہ اکبر اللہ مسجداں خطیباں دے سر تے آباد ہوندیاں نے مسجداں علماء کرام دے سر تے آباد ہوندیاں نے اللہ اکبر اللہ اللہ مینوں خطیب دی ضرورت ہے میرے مالکا مینوں خطیب دی ضرورت ہے خطیب ایہو جا دینا ہے جے دی اپنے بھی صفتاں کران تے جے دے پرائے بھی صفتاں کرن جے دے کافر بھی صفتاں کرن تے جے دیاں مسلمان بھی صفتاں کرن جے دے کردار دا ہر بندہ جے دے کردار دی مثال دے وے ربنا وابعث فیہم رسولا اللہ خطیب بھی تیرے کولوں لینا ہے اللہ خطیب بنا کے بھیج اللہ خطیب بھی لینا ہے تو اپنی اولاد دے اندروں لینا ہے اللہ اکبر اللہ ابراہیم دی اولاد دے اندروں اسماعیل پیدا ہوئے پھر اللہ نے وقت چلایا زمانہ چلایا حضرت اسماعیل دی نسل دے اندروں اللہ نے اگر پیدا کیتا ہے محمد رسول اللہ نے خطیب بنا کے پیدا کر دیتا ہے اللہ نے پھر بیت اللہ واسطے خطیب محمد رسول اللہ نو چڑیا ہے صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ محمد الرسول اللہ آگے نے تے اللہ میں جڑا اسم خطیب چننا ہے او فتوے لوان لانی چننا تو خطیب بھی سونا چننا ہے خطیب او چننا ہے جڑا لوگاں نو دین دے قریب لے کے آئے لوگاں نو دین دے راستے دی طرف لے کے آئے اللہ اکبر اللہ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو کی کردہ یتلو تلاوت کرے یتلو علیہم آیات کا تیرے قرآن کی آیتاں پڑھ پڑھ کے
کے سناوے والحکمہ لوگوں نو حکمت دستے سے حکمت دا راستہ دسے اللہ اکبر اللہ نے بھی خطیب دیتا ہے اج بھی اس خطیب دیاں گلاں ہوندیاں نے کل بھی ہوندیاں رہن گیاں پرسوں بھی ہوندیاں رہن گیاں قیامت آ جائے گی محمد رسول اللہ دی خطابت دا ذکر ہوندا رہے گا اللہ اکبر اللہ او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا جیڑا بھی آدھے نیڑے جاوے میرا آقا انہوں سینے نہ لاوے او جاندہ بن جاندہ حبدار محمد دا سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا مسجداں بنانا نبیاں دا کم میں سب تو پہلی مسجد حضرت آدم نے بنائی پھر حضرت ابراہیم علیہ السلام نے بنائی ہون انگے چلیے مسجد اقصی بھی کسے نے بنائی اے بھی کسے نبی نے بنائی ہے مسجد اقصی جڑی ہے نا جڑا بیت المقدس ہے نا جتھے اج یتیماں دیاں اپنیاں انہاں عزتاں دیاں عورتاں دیاں عزتاں تار ہو رہی نے جتھے اج بچیاں دے خون دیاں ندیاں چل رہی نے اے سب تو پہلے مسجد حضرت یعقوب پیغمبر نے بنائی ہے او دے تو بعد اے مسجد حضرت سلیمان پیغمبر علیہ السلام نے بنائی ہے جدو بنائی ہے نا حضرت سلیمان پیغمبر نے آکھیا اللہ نبی پاک دے کولو پوچھیا گیا اللہ دے نبی جی بیت اللہ اور مسجد اقصی دا کنا کو وقت دا ٹائم سی نبی پاک نے فرمایا 40 سنہ 40 سال تو بعد مسجد بیت المقدس بنیا ہے پہلے بیت اللہ بنیا ہے بیت اللہ تو بعد مسجد اقصی بنی ہے 40 سنہ یعنی کہ 40 سال تو بعد اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا حضرت سلیمان پیغمبر علیہ السلام مسجد بنا رہے نے مسجد بنانا کے دا کم میں نبیاں دا کم میں نبیاں نے مسجداں نو آباد کیتا ہے مسجدہ چلانا نبیاں دی سنت ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا حضرت سلیمان پیغمبر علیہ السلام مسجد نو بنانا شروع کیتا ادھر مسجد بننی شروع ہو گئی ادھر سلیمان پیغمبر دی زندگی پوری ہو گئی ادھر مسجد بننی شروع ہو گئی ادھر سلیمان پیغمبر علیہ السلام دی زندگی پوری ہو گئی اللہ اکبر اللہ سورۃ سبا دے اندر لکھیا ہے سلیمان پیغمبر واسطے رب نے فرشتہ بھیجا سلیمان پیغمبر دی جان کڈو لکھیا کتے وے قرآن پاک دے اندر لکھیا ہے فلما قضینا علیہ الموت اور جا میرے سلیمان پیغمبر دی جان کڈ دیو تے جدوں رب دے انج کر کے اپنا فرشتہ بھیجیا تے سلیمان پیغمبر کہنے لگی اللہ میں تجھے مسجد بنانی ہے میرے عمل کا میں تو مسجد تعمیر کرنی ہے فرمایا ہن وقت پورا ہو گیا ہے ہن ٹائم پورا ہو گیا ہے جدو اجل دا وقت آ جائے تو نہ اگے جاندا ہے تو نہ پیچھے جاندا ہے جدو موت دا وقت آ جائے اور نہ بچپن ویندا ہے تو نہ بڑھاپا ویندا ہے جدو موت آ جائے اور نہ بچیاں دی حیا کردا ہے تو نہ بچیاں دی حیا کردا ہے اور نہ جوانی تے ترس ہوندا ہے نہ بڑھاپے تے ترس ہوندا ہے اللہ اکبر اللہ جوان بیٹیاں کولوں باپ نو کھو کے لے جاندی ہے موت ہے جوان پتراں دے کولوں پتر دا باپ دا جنازہ چک کے لے جاندی ہے موت ہے اللہ اکبر اللہ او جدوں چابی عمر دی مک جانی گڈی چل دی رک جانی اور جدوں چابی عمر دی مک جانی اور گڑی چل دی رک جانی نوزا رہن حکیمان دے ہاتھ پھڑیاں گولی سینے وچ موت والی ٹھک جانی اللہ اکبر اللہ اے بھی گل ہوئی ہے او کدی اے بھی بہ کے سوچ آئی باقی کتنی زندگی
کدی اے بھی بہ کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہ فان والی گل زین تیرے تو لے گئی ہے اللہ اکبر اللہ چل میرے پیغمبر سلیمان تیار ہو جا میرا حکم آ گیا ہے اللہ میرا دل کرتا ہے میں تیری مسجد بناواں اللہ فرماتے ہیں میرے پیغمبر سلیمان میں تیری جان بھی کڈنی ہے میں جان بھی کڈ کے وکھاواں گا میں مسجد بھی بنا کے وکھاواں گا اللہ اکبر اللہ اللہ وہ کس طرح بنے گی دھیان کرو اللہ کس طرح بنے گی اللہ فرماتے ہیں جڑا ہاتھ دے اندر سوٹا پکڑیا ہی اینو کن دے نال ٹیک لا دے اینو سوٹے نو کھلار دے سوٹا کھلو گیا فرمایا سلیمان پیغمبر دے نال ٹیک لا دیتی سلیمان پیغمبر نے جدو ٹیک لا دیتی ہے نا ٹیک لا کے حضرت سلیمان پیغمبر دی روح پرواز کر گئی ہے اللہ اکبر اللہ وہ جڑا سوٹا سی انہوں رب نے سیخ لا دیتی وہ سیخ کھائی جاندی ہے وہ سیخ کھائی جاندی ہے مسجد کنے بنائی آج نے اسی فرشتہ اپنا جنہ کو ڈرنی ہے نا سلیمان پیغمبر نے انہاں کو دیہڑیاں لوائیاں نے چلو آگے لگو کام کرو چلو آگے لگو سلیمان پیغمبر نے فرشتیاں کو مسجد تعمیر کرائی ہے اللہ قیامت تک دسنا چاہتے نے اگر میں کم لین تے آواں میں مردے نو کھڑا کر کے اودے کولوں بھی کم لے لینا وا سلیمان پیغمبر فوت ہوئے نے دنیا تو چلے گئے نے تے جن ڈر دے مارے ہلدے نہیں جن پورے دھیان نال کام کرنے کے سلیمان پیغمبر اجے زندہ نے فرمایا لا یعلمون الغیب رب تو علاوہ کسے نو غیب نہیں ہے اگر غیب ہوندا سلیمان پیغمبر دے جنہاں نو نہ ہوندا اسے ٹائم جس ٹائم سیخ لگی سوٹا ڈگیا سلیمان پیغمبر تھلے گر گئے انہوں نے پتہ لگ گیا دڑکیاں لا گئے فرمایا لا یعلمون الغیب الا اللہ اللہ تو علاوہ غیب دا علم کسے نو اللہ نے سلیمان پیغمبر نو مار کے مسجد بھی تعمیر کر دیتی ہے قیامت تک آنے والے لوگوں واسطے سبق بھی بنا دیتا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اے سلیمان پیغمبر نے بیت المقدس بنایا اللہ اکبر اللہ حضرات محترم اگے وقت گزریا محمد رسول اللہ دا بھی ٹائم آ گیا ہے میرے نبی دا بھی ٹائم آ گیا ہے میں تانوں دسیا ہے مسجد نو آباد کرنا نبیاں دا شیوا ہے اللہ اکبر اللہ ہن محمد رسول اللہ دیاں واریاں آ گیا نے اللہ اکبر اللہ جب میرے نبی نو کافرہ نے بڑا تنگ کیتا میرے نبی دی کافرہ نے میرے نبی دے بڑے ظلم کیتے نے تے میرے نبی دی زندگی دے اندر 17 قاتلانہ حملے کیتے نے 17 قاتلانہ حملے میرے نبی دے 17 حملے کیتے نے قتل کرن دے پروگرام بنائے نے لیکن جڑی ذات مارن والی ہے وہی بچان والی ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا تے مکے والیاں نے تنگ کیتا ہے تے مکے والیاں نے میرے نبی نو میرے رب نے حکم دے دیتا ہے سونیا نہ پریشان ہو مکہ چھڑ دے تے ہجرت کر کے مدینے دے اندر ٹر جا اللہ اکبر اللہ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو نال لیا میرے نبی نے تے مکے تو نکلن لگے باہر نکلے نے تے نبی پاک مکے نو چھڑ کے باہر نکل گئے اینج کر کے نال مڑ کے میرے نبی پیچھے بیت اللہ دی طرف ویکھی جاندے نے ابو بکر کہندے نے میں اینج آکھیا پتہ نہیں نبی پاک بار بار کتے ویکھی جاندے نے بار بار مڑ کے میرے نبی بیت اللہ دیاں دیواراں دی طرف ویکھ کے روئی جاندے نے اللہ اکبر اللہ بار بار میرے نبی بیت اللہ دی طرف ویکھ کے روئی جاندے نے فرمایا اللہ میرا تے دل نہیں سی کردا مکے نو چھڈن تے لیکن انہاں نے ظلم دی انتہا کر دی ہے پتہ لگیا محمد الرسول اللہ بھی رب دے گھر واسطے رو پے نے
مسجد چھڑ کے جان دا دل نہیں کردا میرے نبی دا، بیت اللہ نو چھڑ کے جان دا دل نہیں کردا میرے نبی دا۔ اللہ اکبر، اللہ کائنات لوگوں پتہ لگیا میرے نبی مسجد واسطے بھی روئے نے۔ اللہ اکبر اللہ، حضرات محترم اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل ہے۔ آؤ میں قرآن پاک دے اندروں تیناں نبیاں دیاں گلاں تواڈے سامنے رکھیاں نے۔ ہن محمد رسول اللہ دیاں حدیثاں سن لو۔ میرے پیغمبر نے فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ لہو بیتا فی الجنہ، میں او دے واسطے گھر جنت دے اندر بناواں گا، میں او دے واسطے گھر جنت دے اندر بنا دیاں گا جڑا دنیا دے اتے ایک کبوتر دے آڑنے دے مطابق او دے برابر اللہ دا گھر تعمیر کرے گا۔ ہن سوچیا جائے آ جڑا آلنا ہوندا ہے، جڑا گھونسلا ہوندا ہے، اے دے مطابق مسجد بن سکتی ہے؟ اے دے تو مراد مفسرین نے اے لکھیاں نے، مفسرین نے اے دے تو وضاحت اے کیتی ہے جڑا بندہ ایک نمازی دی جگہ بھی لے کے دے دیندا ہے، جڑا مسجدہ ایک جڑا بندہ 1000 روپیہ بھی مسجد دے اندر دے دیندا ہے، اللہ او دا بھی گھر اپنے جنت دے اندر بنا دیندے نے۔ من بنا للہ مسجدا بنا اللہ لہو بیتا فی الجنہ، اللہ جنت دے اندر او دا گھر تعمیر کر دیندے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، تری غور کر دے جانا۔ اگلی حدیث سنو، میرے پیغمبر نے فرمایا کڈا وڈا خوش نصیب ہے، سنیا جے کڈا وڈا خوش نصیب ہے۔ میرے پیغمبر نے فرمایا ورجل معلق بالمسجد، اللہ رب العالمین قیامت والے دن 7 خوش نصیباں نو اپنے عرش دا سایہ دے گا۔ 7 خوش نصیب سراندے نے تے جنہاں نو میرا مالک اپنے عرش دا سایہ عطا کرے گا، جنہاں نو میرا مالک اپنے عرش دے سایہ دے تلے کھڑا کرے گا، انہاں دے اندروں سب تو بڑا خوش نصیب ہوئے گا جڑا ہر وقت جدی دل دے اندر رب دے گھر دی محبت پیدا ہے، جدا دل کردا ہے میرا رب دے گھر دے اندر ہی رہواں، جدا دل کردا ہے میرا رب دے گھر نو آباد کراں، جدا دل کردا ہے میرا رب دا گھر تعمیر کراں، جدا دل کردا ہے میرا رب دے گھر دے نال تعاون کراں۔ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، کچھ لوگاں دا پسینہ انہاں دے گھٹنیاں تک ہوئے گا، کچھ لوگاں دا پسینہ انہاں دے پیٹ تک ہوئے گا، کچھ لوگاں دا پسینہ انہاں دے حلق تک ہوئے گا، کچھ بد نصیب اس طرح دے ہون گے جڑے اپنے پسینے دے اندر آپ ہی غوطے کھاندے ہون گے۔ نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ فرمانے، میرے پیغمبر فرماندے نے انہاں 7 خوش نصیباں دے اندروں ایک خوش نصیب ہوئے گا جڑا رب دے گھر نو آباد کردا ہے تے رب دے گھراں نو بناندا ہے۔ 2 حدیثاں ہو گیاں۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ تیسری حدیث سن لو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب البلاد، ساریاں جگہ دے اندروں سب تو بہترین جگہ اللہ نو مسجد لگ دی ہے تے سب تو گندی جگہ اللہ نو بازار لگدا جے۔ سب تو سونی جگہ محمد رسول اللہ نے فرمایا ہے رب نو اللہ دے گھر لگدے نے، اپنے گھر لگدے نے، اور سب تو گندی جگہ بازار لگدے نے۔ ماں بہنوں ذری دھیان نہ سن لیا جے، رمضان دے روزے رکھ کے اسی سویر تو لے کے شام دیاں اذاناں تک بازاراں دی سیر کرنے، بلا وجہ بازار دے اندر نہیں نکلنا۔ اگر بازار دے اندر بلا وجہ نکلاں گے، محمد رسول اللہ دی حدیث تواڈے تک پہنچ گئی ہے، ہاں مطابق مجبوری، کوئی مجبوری ہے، کوئی ضروری کام میں جاؤ، انسان نو رب نے مجبوریاں دے نال پیدا کیتا ہے، انسان دیاں مجبوریاں بھی نے، لیکن بلا وجہ جا کے بازاراں دے اندر بہ جانا، بلا وجہ جا کے بازاراں دی سیر کرنی، بلا وجہ جا کے دکانداراں دے کول کھلونا، بلا وجہ دکاناں دے وچ بازار دے اندر سارے گھومدا رہنا، بندہ گنہگار ہو جاندا ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی سب تو ناپسندیدہ جگہ ہے وہ بازار نے، جڑی سب تو چنگی جگہ ہے مسجد ہے۔ مسجد کے اندر آ کے بیا کرو، قرآن پڑھیا کرو۔ اے رمضان دا مہینہ شاید دوبارہ آوے نہ آوے، کچھ لوگ او سن جڑے پچھلے رمضان دے اندر تواڈے نال سن، اج انہاں دیاں قبراں ساڈیاں نظراں دے سامنے بنیاں ہوئیاں نے۔ اے رب نے تینوں زندگی دا ایک موقع دیتا ہے،
رب نے تینوں زندگی دی ایک آفر دیتی ہے، رب دے گھر دے اندر آؤ، قاری صاحب دا رات نو کھلو کے قرآن سنو، پتہ نہیں زندگی دے اندر دوبارہ موقع ملے یا نہ ملے۔ ساڈا دل مسیتاں دے اندر آ کے نا تنگ پہ جاندا ہے، 10 منٹ قاری صاحب جمعے دے ہوتے ہو سارے ہو پریشان ہوئی کی ہو، 10 منٹ ہوتے ہو گئے، میں وقت کی قدر ضرور کرنا وا، لیکن محترم بھائیو صرف تانوں نشانہ بنا کے گل کرن دا مقصد نہیں، مقصد گل کرن دا ہے یار ہفتے بعد اسی ایک جمعے دا دن سانو رب نے دتا ہے، اسی 5-10 منٹ اسی اضافی نہیں ویکھ سکتے رب دے۔ وقت کی قاری صاحب نو چاہیے وقت کی قدر ضرور کرن، لیکن تواڈیاں دلاں دے اندر اس طرح دی چیز نہیں ہونی چاہیے۔ میرے پیغمبر نے فرمایا احب البلاد الاللہ المساجد، سب تو سونی جگہ رب نو مسجداں لگ دیاں نے۔ اللہ اکبر، اللہ تین حدیثاں ہو گیاں، ہن چوتھی حدیث سن لو میرے پیغمبر نے کی فرمایا ہے، ساریاں نو تانوں اوندی ہے، ساریاں نو اوندی ہے، ساریاں نو اوندی ضرور ہے، لیکن اے مفہوم دا پتہ کوئی نہیں۔ مسجد دے اندر بندہ آ رہا ہے، مسجد دا دروازے دے اندر قدم اندر رکھیا ہے، فرمایا اللہم افتح لی ابواب رحمتک، اللہ میرے واسطے اپنی رحمت کے دروازے کھول دے، اللہ میرے واسطے اپنی رحمت کے دروازے کھول دے۔ پتہ لگیا رحمت نازل ہوندی ہے تو مسجد دے وچ نازل ہوندی ہے، پتہ لگیا تے رب دیاں رحمتاں نازل ہوندیاں نے، تے جڑا بندہ رب دی رحمت دے اندر آ گیا کیا ہو دیتے اللہ اپنے رحمت نہ کرے گا۔ اللہم ہے میرے اللہ میرے واسطے اپنی رحمت کے دروازے کھول دے، میں عاجز بندہ ماں، میں گنہگار بندہ ماں، میں خطے کار بندہ ماں، میں اپنی ہمت کے مطابق تیرے دروازے تے پہنچ آیا ماں، منگن دی ضرور کوشش کرا ماں، لیکن طریقہ کوئی نہیں ہوتا، زندگی چے گناہ بڑے کتے نے، خطامہ کولو بڑیاں ہو گیا نے، مقروض بھی بڑا ماں، بے اولاد بڑی دیر ہو گئی ہے بے اولاد، اللہ تیری رحمت کی جگہ دے ہوتی آ گیا میں ہن نوازنا تیرا کام میں، نواز مینوں۔ کدی کدی نا رب دے نال مالا پیار، مالا پیار، اللہ جس طرح ماں بچہ اپنی ماں نو نہیں راضی کر لیندا، اماں میں تے آئندہ سوٹ لینا ہے تو ماں دیے چل پترا تینوں لے دیاں گی، ابے نو آندا ہے ابا میں آئندہ لینا ہے۔ اللہ فرماندے نے جس وقت ماں اپنے بچے نال محبت کر دیے، ماں اپنے بچے نال پیار کر دیے تو مالک میرا ویکھ کے مسکراندا ہوندا ہے، تو میرا مالک فرماندا ہے ویکھ ہوئے تو ایک انسان نو منا لیا ہے تو میں 70 ماواں نالوں بھی زیادہ پیار کر سکنا، ایک انسان نو منا لے ایک رب نو نہیں منا سکیا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا، اے جڑے رب دے کرنے رب دی رحمت نازل ہوندی ہے۔ اللہ اکبر، اللہ تے بندہ مسجد دے دروازے تو نکلدا ہے تے کی آندا ہے اللہم انی اسالک من فضلک، اللہم انی اسالک من فضلک، ربا میں تیری رحمت لے لئیے، میں تیری رحمت والی جگہ تے آ گیا ماں، ہن میں واپس چلے آواں، اللہم انی بے شک میں اسالو کا تیرے کولوں سوال کرنا وا۔ باہر اللہ نے مسجد دے اندر رحمت رکھی ہے، اللہ نے مسجد دے اندر جڑا بندہ نکل کے جاندا ہے، نماز پڑھ کے جاندا ہے، دعا پڑھ کے جاندا ہے، میرا رب کہندا ہے جا میں تیرے واسطے اپنے فضل بھی تیار کر دیتے ہیں۔ اللہم انی اسالک من فضلک، اسی صرف لفظ ویندے ہیں، لفظ اسی لفظاں دا ترجمہ نہیں ویندے، اسی لفظاں دے اندر جڑی گہرائی ہے انہوں نہیں ویندے۔ ہم تو کلمات کے پجاری ہیں، کلمات کو پڑھتے ہیں، کبھی کلمات کی گہرائی میں بھی دیکھو کلمات کی گہرائی میں کیا ہے۔ اللہ رحمت کی جگہ بھی تو دیتی ہے، ہن میں باہر چلے آواں، میری دیہڑی کو نہیں لگی، میں رات نو جانا ہے کر، میرے بچے میرے ہاتھاں نہ ویکھن، مینوں اپنا فضل بھی عطا کر، میں تیرے کو شام نو لینا ہے، تیرا فضل لے کے جانا ہے۔
اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اے رب دیاں کراں دی فضیلت ہے رب دیاں کراں دی فضیلت ہے رب دیاں کراں دی فضیلت بڑی زیادہ ہے اور جڑے رب دیاں کراں دے اندر کام کردے نے او چاہے قاری صاحب دی شکل دے اندر نے او چاہے خطیب صاحب دی شکل دے اندر نے او چاہے مقتدیاں دی شکل دے اندر نے انہاں مسجد دے اندر آن والے دا بڑا مقام ہے جڑا بندہ مسجد دی صفائی کردا ہے او دا بھی بڑا مقام ہے آگو قاری صاحب دی دلیل اے دی بھی دلیل میں صحیح البخاری دے اندروں دے دینا وا تے میرے نبی دی مسجد نبوی دی اندر ہے مسجد نبوی دی اندر ہے او مسجد نبوی جس جگہ نو میرے نبی نے نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ مسجد نبوی دی اندر چلا جاندا ہے بیت اللہ دے وچ چلا جاندا ہے بیت اللہ دے وچ جاندا مسجد نبوی دے اندر جاندا ہے دکھلاوے واسطے نہیں اللہ دی رضا حاصل کرن واسطے جاندا ہے جدوں عمرہ تے حج کر کے آ جاندا ہے میں انج معاف کر دینا وا او دی زندگی دے گناہاں نو او دی زندگی دے جڑے گناہ نے انہاں گناہاں تو انسان نو اس طرح پاک کر دینا وا جس طرح پہلے دن دا بچہ اپنی ماں دے پیٹ دے اندروں پاک ہو کے نکلدا ہے اللہ اللہ او مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹوری دریا لوگو کونین دوالی اللہ اکبر اللہ اے او بندہ ہے بندے دا ذکر نہیں ہے نہ عورت دا ذکر نبی پاک نے فرمایا یا بندہ سی تھی یا عورت سی حدیث دے اندر جو الفاظ ہیں میں اول تواڈے سامنے بیان اے مسجد دی صفائی کر دیئے یا کردہ ہے اللہ اکبر اللہ رات نو فوت ہو گیا یا رات نو فوت ہو گئی صحابہ نے معمولی جا سمجھیا صحابہ نے معمولی جا سمجھیا چکیا چک کے دفنا دیتا مٹی دے حوالے کر دیتا قبر دے حوالے کر دیتا اے سنیا جی او بندہ ہے جیڑا رب دے کر دن نبی پاک دی مسجد دے اندر صفائی کریا کردہ سی اللہ اکبر اللہ مسجد دے اندر صفائی کر اپنے بچے نو مسجد دا خادم بنا دے سارے نو اللہ اکبر اللہ مسجد دا خادم بنائے گا محمد رسول اللہ دے خادم بن جان گے تے اینج کر کے چکیا تے دفنا دیتا تے میرے نبی کی فرما دینے میرے نبی فرما دینے میرے صحابیو او جڑی بڑھڑی جی مائی کالے رنگ دی آیا کر دی سی او جڑا بندہ ہے تے مسجد دے اندر آ کے صفائی کریا او نظر نہیں ہوندی او نظر نہیں ہوندا کتے چلا گیا سونے نبی آسی کل دا فوت ہو گیا اسی دفنا دیتا ہے اسی چکیا تا اسی دفنا دیتا ہے میرے پیغمبر نے کڈے وڈے الفاظ بولے نے اے او نبی ہے جنہیں بیت المقدس کے اندر ساریاں نبیاں دی جماعت کرائی ہے او نبی ہے جنہیں بیت المقدس کے اندر ساریاں نبیاں دی جماعت کرائی ہے تو میرے نبی فرما دینے ابو بکر جی میں نو قبر دے اتے لے جاؤ دلونی علی قبرہا میرے بندے میرے صحابہ میں نو اے بندے دی قبر دے اتے لے کے چلے جاؤ تو میرے نبی اگے اگے چلی جان دینے پیچھے پیچھے صحابہ نے تے اگے اگے محمد رسول اللہ ٹوری جان دینے تے اے بندے دی قبر دے اتے جا کے کھڑے ہو گئے نے اے بندے دی قبر دے ہوتے جا کے کھڑے ہو گئے نے میرے نبی نے ہاتھ چکے نے میرے نبی نے ہاتھ چک کے دعا کر دیتی ہے قیامت تک آن والے لوگانوں دس دیتا ہے مسجد دی صفائی کرن والے نو ہلکا نہ سمجھیا جے مسجد دی صفائی کرن والے واسطے قیامت تک محمد رسول اللہ دیاں دعاواں جاری کر دیتیاں نے یہ ہے مسجد کی فضیلت ہے خود میرے پیغمبر نے اس طرح دے بندے واسطے کھڑے ہو کے دعا مانگی ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اپنی ہمت دے مطابق نہ اللہ دیاں گھرانوں آباد کریا کرو اللہ اکبر اللہ ہن گل اے بھی ہن رولا اے آ گیا ہے کڈی چنگی گل ہے میرے نبی نے صحابہ نو فرمایا صحابیو جدوں جنت دے اندر جایا کرو کچھ کھا پی لیا کرو اللہ اکبر اللہ صحابہ فرماندے نے اللہ دے نبی جی جنت دے اندر کی کھانا پینا ہے تے کی کھانا پینا ہے فرمایا اے جڑے رب دے گھر نے
نے جنت کی مثال دیتی ہے جدوں رب دیاں گھراں دے اندر جاندے ہو سبحان اللہ پڑھ کے رب دے میوے کھا لیا کرو الحمدللہ پڑھ لیا کرو اللہ اکبر پڑھ لیا کرو اللہ اکبر اللہ اختلاف ہی نہیں ساڈی جان چھڑ دے اختلاف ہی نہیں چھڑ دے اللہ اکبر اللہ میں انہاں دی مسیتے نہیں جانا اے دیوبندیاں دی مسجد ہے ساڈے ذہن کتھے ٹر گئے نے ساڈیاں سوچاں کتھے ٹر گئیاں نے آ جڑا منبر ہے اے امن دا پیغام دیندا ہے اے جڑا منبر ہے اے اصلاح دا پیغام دیندا ہے اس منبر تو غلط گل نہیں اگے جانے چاہیے اللہ اکبر اللہ ہن مسجد بندی ہووے اسی آنے ایتھے نہیں مسجد اسی بنا دینی اسی مسجد نہیں بنا دینی اے تانوں نہ علم ہوے تے سانو علم ہے اسی شہر چ رہن والے ہاں اے بریلویاں دی مسجد بنن ڈئی ہے اسی نہیں بنا دینی اے دیوبندیاں دی مسجد بنن ڈئی ہے اسی نہیں بنا دینی اللہ اکبر اللہ او مسجد دی وار تینوں یاد آ جاندا ہے جدوں تیرے گھر دے سامنے سینما کھل جاندا ہے جدوں تیرے گھر دے سامنے فلماں والی دکان کھلدی ہے مسجد نو بند کران واسطے مسلمان اگے ہو جاندے نے تے فلماں والی دکان بند کران لگیاں چپ کر کے بیٹھ جاندے نے ہم تو حق بات کرنے کے قائل ہیں ہم کریں گے اتھے کوئی نہیں بولتا تھے جدوں مسجد دیواری آندی اسی سارے ٹور پینے ہاں کچہریاں چ ٹور پینے ہاں وکیلاں نو لئی ٹور پینے اسی نہیں مسجد بنا دینی اور تیری بد نصیبی دی حد ہو گئی ہے کوئی خوش نصیب اس طرح دے نے جنہاں نے رب دے گھر بنان والے دے اندروں نام لکھا لیا ہے کوئی خوش بد نصیب اس طرح دے نے جنہاں نے رب دے گھراں نو روکن دے اندر نام لکھا لیا ہے اس واسطے میرے محترم بھائیو جتنی ہو سکتا ہے انہاں رب دیاں کرنو آباد کرن دی کوشش کرو واللہ واللہ اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں میں نو 10 سال ہو گئے نے خطابت دی اندر میں آج دے دن تک میں اہل سنت والجماعت دی مسجد دے اندر بھی جمعے پڑھا کے آیا ہوں اللہ دی خاص توفیق دے نال ہے حق دی گل کرنا اللہ دی خاص توفیق دے نال سچ دسنا جان جاندی ہے چلی جائے رب پوچھے گا میرے بندے کی لے کے آیا ربا تیرے نبی دیاں گلاں سناندا آیا تیرے رب دے قرآن دیاں گلاں سناندا آ گیا دنیا تو آ گیا اس واسطے انہاں رب دیاں گھراں نو آباد کریا کرو کوشش یہ کریا کرو جنہ ہو سکتا ہے 5 ہو سکتے نے 10 ہو سکتے نے انہاں نو آباد کرو انہاں نو چلاؤ اگر یہ چل گئے تے ساڈیاں نسلاں سنور جان گیاں اگر یہ بند ہو گئے ساڈیاں نسلاں برباد ہو جان گیاں اج نوجوان ایویں نہیں بازاراں دے اندر ٹر گئے اسی مسیتاں دے اندر بچے پڑھانے ہی چھڈ دیتے نے اور اپنا ٹور جو باہر نکل جاؤ اکیڈمیاں بھریاں پیاں نے مسیتاں خالی نے مدرسے خالی نے اکیڈمیاں دے اندر انی تعداد ہے مسجد دے اندر 10 روپے دین واسطے نہیں تیار اتنے 4,500 روپیہ فیس بھرنے واسطے تیار ہو گیا ہے جتھے نہ دین نہ جنازہ نہ اذان نہ رکوع نہ سجدہ اتوں کچھ بھی نہیں لبدا جتوں سب کچھ لبدا ہے اتھے ککھ دیندے ہی نہیں اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین